پروفیسر انور مسعود صاحب نے آکھیا سی، ہور وی روگی ہوئیاں اکھیاں نویاں سرمیاں ہتھوں۔ ہور وی روگی ہوئیاں اکھیاں نویاں سرمیاں ہتھوں۔ اوہ سرکار دی بارگاہ دے وچ استغاثہ کردے نیں کہ اج وی تیرے چانن والا دیوا فیر دواکھا منگے۔ ہور وی روگی ہوئیاں اکھیاں نویاں سرمیاں ہتھوں، تے تیرے چانن والا دیوا فیر دواکھا منگے۔ اگر فیر ساڈے دلاں دے وچ اوہ محبت پیدا ہو جائے سرکار دی، سرکار دی آل دی، تے میں کہنا پنجابیاں دی، پاکستانیاں دی، مسلماناں دی، ساریاں دی عزت بحال ہو جائے گی۔ تے اج دا ایہہ اکٹھ ویکھ کے بڑی خوشی دا موقع ہے کہ اج ایہہ ہال بھریا ہے، اور میں سمجھنا ایہہ پہلی دفعہ انج ہویا ہے۔ ایہدے وچ ساڈے استاد محترم جناب پروفیسر اکبر غازی صاحب دا بڑا رول ہے، حسنین بھٹی صاحب دا بڑا کردار ہے۔ ورنہ جدوں وی پروگرام ہوندا سی، شروع توں ہی فون آنے شروع ہو جاندے سن۔ کسے دی موٹر سڑ جاندی سی، کوئی آہندا سی میں ویاہ تے ٹر چلاں۔ تے اج بڑی گل ہے کہ اج سارے ہی حاضر نیں۔ تے میں مختصر وقت واسطے دعوت دیاں گا جناب محمد سلیم صاحب نوں، اوہ آؤن تے اپنا تازہ پنجابی کلام تہاڈی خدمت وچ پیش کرن۔ زوردار تالیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آئے سارے پراہنیاں نوں میرے ولوں السلام علیکم ورحمۃ اللہ۔ میں زیادہ ٹائم نہیں لواں گا۔ دو چار شعر پنجابی اپنی ماں بولی دے بارے میں کہنا چاہنا۔ ماں بولی مینوں چنگی لگدی، دوجی دوجے کولوں منگی لگدی۔ ماں بولی مینوں چنگی لگدی، دوجی دوجے کولوں منگی لگدی۔ پنجابی بولی اے ساڈا ورثہ، اج ساڈے توں ہی ٹنگی لگدی۔ پنجابی بولی اے ساڈا ورثہ، اج ساڈے توں ہی ٹنگی لگدی۔ اردو کھچڑی ہر بولی دی، اس لئی ایہہ ست رنگی لگدی۔ وچ پنجابی لکھن کتاباں، صوفیاں دی وی سنگی لگدی۔ وچ پنجابی لکھن کتاباں، صوفیاں دی وی سنگی لگدی۔ انگریزی سکولاں ایہدا حال ایہہ کیتا، پرائیویٹ سکولاں ایہدا حال ایہہ کیتا، جیویں لیر ککر تے ٹنگی لگدی۔ پرائیویٹ سکولاں، پرائیویٹ انگریزی سکولاں ایہدا حال ایہہ کیتا، جیویں لیر ککر تے ٹنگی لگدی۔ ساوے چھڈ کے سکے کھائیے، ساوے چھڈ کے، ہرے پتے، ہرے پٹھے جیویں ڈنگر، ساوے چھڈ کے سکے کھائیے، سانوں کھرل بگانی چنگی لگدی۔ ساوے چھڈ کے سکے کھائیے، سانوں کھرل بگانی چنگی لگدی۔ لاگو کرو ایہنوں وچ سکولاں، لاگو کرو ایہنوں وچ سکولاں، جیویں والاں دے وچ کنگھی لگدی۔ لاگو کرو ایہنوں وچ سکولاں، جیویں والاں دے وچ کنگھی لگدی۔ سلیم توں بول پنجابی مٹھی، سانوں جان جگر توں وی ٹھنڈی لگدی۔